نحمده ونصلي على رسوله الكريم اما بعد اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ان الله وملائكته يصلون على النبي يا ايها الذين امنوا صلوا عليه وسلموا تسليما صدق الله مولانا العظيم وصدق رسوله النبي الكريم لا اله الا الله محمد رسول الله قرۃ عین بک یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وصحابک یا سیدی یا حبیب اللہ لبیک غزوہ ہند لبیک لبیک یا غوث اعظم لبیک یا شیخ عبد القادر جیلانی شان اللہ مدد کن فی سبیل اللہ لبیک یا رسول اللہ لبیک لبیک اللہم لبیک لبیک اللہم لبیک اللہ سونے دی بے حد حمد و ثنا اللہ دے پیارے حبیب تے بے شمار درود و سلام تو بعد اللہ سونے دے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جمیلہ نا اللہ سونے دی عظیم و شان بلند بار کر دل دی گہرائیاں دعا ہے کہ اللہ سونے سچ کہن سچ سنو سچ تے عمل کرنا اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے سچے عاشقاں دی صحبت وچ بہن انہاں نال پیار کرنا انہاں دی خدمت کرنا انہاں دے چہرے دی تلاوت کرنا انہاں کو ظاہری بات نہیں علوم میں نبوت حاصل کرنا انہاں کو توحیدی محمدی نوری نقاسی دیاں نوری انرجیاں حاصل کرنا اپنے پیر و مرشد کو اسم اعظم دا ذکر قلبی حاصل کرنا انہوں کو اپنے اندر نوری جاگ الف اللہ چمبے دی بوٹی ڈوان یعنی توحیدی محمدی نور نسبت اپنے دلاں چلکا کراؤں دے توفیق عطا فرمائے تاکہ ساڑھے دلہ دا تعلق بے واسطہ پیران سلسلہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے قلب پاک دے ذریعے اللہ سونے نہ ہو جائے اپنے پیر مرشدی زیر نگرانی مصنون ریاضت و مجاہدات مراقبات اسباق قرب و ولایت دوام قلبی ذکر حضور کثرت درود و سلام تزکیہ نفس تصفیہ قلب تجلیہ روح سارے اللہ سارے فلہ سارے من اللہ بھی محنت ریاضت اور مجاہدہ کرن دی توفیق عطا فرمائے اپنے اور اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے پیغام قرآن و سنت فقہ تصوف اور دنیا دے ہر انسان تک پہنچانا اور سچا حسینی بن گندی روح دے مطابق قلب عمل کرنا والا بندہ بنا ساڑیاں خطاں گناہ غلطیاں لکشاں معاف فرمائے ساڑے دلان دیا نیک جائز شری مراداں پوریاں فرمائے مرد دم کلمہ طیب نصیب فرمائے قبر حشر دی ذلت اور رسوائی تو بچائیں خاتمہ بالعشق و ایمان فرمائے قرآن سے اسلام میں غلبہ عطا فرمائے کافران منافقان دجالیاں افلاطونیاں اسلام دشمن قوتاں روزہ لست باغیاں گمراہ بہتر جہنمی بارودی غدار منافق فرقے فرقیاں ٹولیاں دو نمبر غیر شرع افلاطونی بابیاں دو نمبر غیر شرع افلاطونی دجالی افلاطونی نشئی جادوگر نجومی پامسٹ مخلوط محفلاں والے شامی کلندر والے صوفیزم والے ساز ناچ گانے ٹول ٹماکے تمالاں چ الجھے ہوئے ہمزاتی جناتی تعویذاتی ہر کیمیاں کر بابے نے شرطوں بچائنا دے غلیظ منصوبے ناکام فرمائے
یوگا، ریکی، ٹیلیپیتھی، ہپناٹزم، مسمرزم، سپرچرزم، سائیککزم، علم الادار، علم القیافہ، NLP، سپر لرننگ، مائنڈ سائنس، سمدہ ہیلنگ انرجی، علم الرمل، علم الجفر، علم النجوم وغیرہ، نفسانی، شیطانی، افلاطونی، دجالی علماں دے اندر الجھے ہوئے مردہ دل، منافق روحانی عاملوں دے شرطوں بچائیں، انہاں دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ افلاطونی، دجالی، مخلوط محفلاں والے، خود رائے، خانہ ساز، ماڈرن، عجمی، اسلام والے، منافق، اللہ رسول، انسانیت اور خود اپنے آپ دے دشمن نام نہاد اسلامی روحانی اسکالراں دے شرطوں بچائیں، انہاں دے غلیظ منصوبے ناکام فرمائے۔ غضب ہندہ سے سب کچھ قربان کرن اور عمل نے دے شریک ہون دی توفیق عطا فرمائے۔ صحیح القیدہ، زندہ دل، مردہ نفس، باعمل، متقی، سرفروش، بت شکن، اخلاص، رضا، عشق، عرفان دے پیکر، بدعتاں، رخصتاں، شیطانی تعویلاں، رسم و رواجاں دے دشمن، سچے، درودی، زندہ دل، فنا فی التوحید، علماء مشائخ دے نقش قدم دے چلن دی توفیق عطا فرمائے۔ علماء سود شر تو بچائیں، اجماع اہل سنت و جماعت دے نال رہن دی توفیق عطا فرمائے۔ بلا امتیاز رنگ و نسل مذہب و ملے دکھ انسانیت دا بے غرض پلا کرنے والے نواسے ثانیہ پیدا کرنے والا بندہ بنائے۔ ساری روح نو کچہری مصطفی صلی اللہ علیہ وآلہ وسلم اور حضوری خدا جل شانہ دے اندر دائمی حاضری نصیب فرمائے، اور اللہ سنو دے دائمی اتدار دی نعمت عظمہ دولت کبرا عطا فرمائے۔ فنا فی التوحید، غرق فی التوحید، فنا فی اللہ، بقا باللہ، فنا فی الذکر، سلطان الاذکار، دوام قلبی ذکر و حضور، اور فقر محمدی صلی اللہ علیہ وآلہ وسلم دا کمال عطا فرمائے۔ قابل صد احترام موضوع سامعین، آج دے درس تصوف دا موضوع درود پاک دیاں برکتاں، شانہ، فضیلتاں اور فائدے نے۔ قرآن حکیم دی سورہ احزاب دی 56ویں آیت پاک جڑی میں نے تلاوت کرنا تو سنن دا شرف حاصل ہے، یہ آیت پاک سریعاً نبی پاک صلی اللہ علیہ وسلم دی نعت پاک ہے۔ اس آیت پاک دے اندر اللہ سونے نے ارشاد فرمایا کہ کوئی شک نہیں، اللہ جل شانہ اور دے فرشتے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تے ہمیشہ درود بھیجدے رہندے ہیں۔ ایمان والے تسی بھی آپ صلی اللہ علیہ وآلہ وسلم تے درود بھیجدے رہا کرو، خوب سلام بھی بھیجدے رہا کرو۔ اللہ اکبر کبیرہ۔ حضور امام محمد ذاکر صبریلوی رحمۃ اللہ علیہ کیا خوبصورت سلام لکھیا، مصطفیٰ جان رحمت بے لاکھوں سلام، امر ہو گیا۔ آپ فرماندے خلق سے اولیاء، اولیاء سے رسول، سب رسولوں سے اللہ ہمارا نبی۔ اس آیت پاک دے اندر یہ سلون دا سیگا جڑا ہمیشگی تے دلالت کردا، سلو صلوات دے لغوی معنی ہے دعا کرنا، تے جدوں صلوات دی نسبت اللہ سونے طرف ہوئے گی تے اس تو مراد ہے اللہ سونے دا اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے ہمیشہ ہمیشہ انوار رحمت برساوندا رہنا، اور یہ سلسلہ ہمیشہ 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 جاری رہنا ہے، اور تمام مخلوقات دے اگے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دی تعریف و ثنا کردے رہنا ہے۔
تو جب صلوات دی نسبت فرشتیاں مومنہ مسلمانہ اور سچے علماء و مشائخ دی طرف ہوئے گی تو اس تو مراد ہے کہ اللہ دی پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی ہر ویلے تعریف و ثنا کردے رہنا اور ہر ویلے اللہ سونے دی بارگاہ دعائے رحمت کردے رہنا کہ اللہ سونیا اپنے شان کریمی دے لائق تعبد بلا تعطل ہمیشہ ہمیشہ اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہوتے انوار رحمت برسوندہ رہے۔ اللہ سونے نے اس پاک دے اندر شروع جنہ کہا کہ ساری انسانیت نو تمام مخلوقات نو جنہ نو روحاں نو فرشتیاں نو اپنے اور اپنے فرشتیاں دے خاص الخاص عمل دے بارے دسیا کہ تسی ہر شک تو پاک غیر مزلزل قلبی حقول یقین حاصل کرو، دل دی گہرائیاں جو من لو جو میں کیا سچ ہے کہ میں اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے ہوتے ہمیشہ انوار رحمت برسوندہ رہنا اور سلسلہ ہمیشہ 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 جاری رہنا۔ تو میرے فرشتے میری بارگاہ دعائے رحمت کر دے رہنے کہ مولا سویا اپنی شان کریمی لائق تعبد اپنے حبیب صلی اللہ علیہ وسلم دے ہوتے انوار رحمت برسوندہ رہے۔ سارے دسن تو بعد سونے رب نے سچے عاشقاں نوں بلایا، انہوں نے دعوت دیتی کہ میں اپنی ذات و صفات دے اندر ازلی ہیں ابدی ہیں قدیم ہیں غیر مخلوق اللہ محدود اللہ فانی ہیں، میری پاک ذات کمی و خطا زمان و مکان جوہر و عرض تجسیم و تشبیہ حلول اتحاد کیف و جہت مثل و مثال تو پاک یکتا و یگانہ اور لا شریک ہے۔ میرے حبیب صلی اللہ علیہ وسلم دے عاشقو آؤ درود پاک پڑھ کے میرے شریک ہو جائے اور تو انہوں مزید انعام وسلم تسلیم ادا بھی ہے کہ تسی خوب میرے حبیب صلی اللہ علیہ وسلم کے سلام بھی بھیج دیا کرو۔ تو درود پاک تو الگ سلام دا اللہ سونے ذکر اس واسطے فرمایا تاکہ لوگوں کو پتہ لگ جائے کہ میرے حبیب صلی اللہ علیہ وسلم زندہ نے، کیونکہ اور میں اپنے حبیب نے حیات دوام بخشی ہے، کیونکہ سلام زندہ نو کیتا جاندہ تو زندہ ہی سلام دا جواب دندے نے۔ آپ صلی اللہ علیہ وسلم زندہ و حیات نے دنیا تو ظاہر پردہ فرمائے صرف اللہ کیتا ایک عالم جو دوجے عالم چلے گئے، اس عالم ناسور دے اندر عالم برزخ تشریف لے گئے اور آپ حیات نے۔ اور آپ صلی اللہ علیہ وسلم دے سچے غلام جتنے بھی اولیاء اللہ نے وہ بھی آپ صلی اللہ علیہ وسلم دی محبت اتباع اطاعت اور کثرت درود و سلام نال اللہ سونے نے انہوں نے بھی حیات دوام عطا فرمات دی۔ اس واسطے سچے اولیاء اللہ اپنے اپنے مزارات دے اندر زندہ رہے، حیات اپنے منن والے نوں دور نزدیک نفع پہنچاندے رہندے، فیض پہنچاندے رہندے۔ انہاں دی بارے سنے رب نے قرآن پاک وچ فرمایا سی الا ان اولیاء اللہ لا خوف علیہم ولا هم يحزنون، اے اللہ والے جنہیں صدقے اللہ سنا بارشاں برسوندا، مریضاں نوں شفاواں دیندا، نعمتاں اتاردا۔ تو سچا عاشق وہ ہوندا جڑا معشوق اور محبوب دے تے سب کچھ قربان کر دے تے محبوب دے ہر حکم دے کے سر تسلیم خم کر دے، بقول شاعر کہ سر تسلیم خم ہے جو مجاز یار میں آئے، کہ سچا عاشق محبوب دے ہر حکم دے ہوتے فوراً وہ روح دے مطابق قلب عمل کردا ہے، اگر مگر چونکہ چنانچہ ایسے ویسے دے چکر چ نہیں پیندا۔ اس واسطے سنے رب نے سچے عاشقاں نوں بلایا، کافراں نوں، مشرکاں نوں، بت پرستاں نوں، منافقاں نوں، گستاخاں نوں، بے ادباں نوں، مردہ دلاں نوں، حرامیاں نوں، حرام خوراں نوں، گمراہ 72 جہنمی فرقے فرقیاں ٹولیاں نوں، 2 نمبر غیر شرف افلاطونی دجالی بابیاں نوں،
مردہ دل، منافق روحانی اسکارہ، دجالی شیطانی ایجنٹ مردہ دل منافق نام نہاد اسلامی روحانی اسکالراں نو، فرعونیاں نو، نمرودیاں نو، شدادیاں نو، مہدادیاں نو، قارونیاں نو، حمانیاں نو، یزیدیاں نو، ابو لہبیاں نو، ابو جہلیاں نو، چنگیزیاں نو، ہلاکواں نو، نفشتان دنیا دے پجاریاں نہیں بلایا، اس لیے کہ روزے اللہ سنے رب نے روحاں دی آزمائش کر لی سی، جدو ساری روحاں نے اپنے حضور حاضر کر کے اپنے حبیب صلی اللہ علیہ وسلم تے ایمان لے آن دا عہد لیا سکا، تے جنہیں بھی کافر و منافق طالبان دنیا سی انہاں کنڈیاں اتنے اتنے عہد کیتا سی، لیکن سچے عاشقاں نے زبان دے ناول دل دی گہرائیاں جو عہد کیتا سی اور اس عہدی لج نبھائی اور نبھا رہے نے اور نبھاؤندے رہن گے تے دامن مصطفی صلی اللہ علیہ وسلم نال وابستہ رہن گے۔ اور سنے رب نے جدو ساری روحاں نو الستو بربکم کیا، ساری روحاں نے یہ گل سنی جدو سنے رب نے فرمایا سی کہ میں تہاڈا رب نہیں ہے کیا، تے انہاں کافراں منافقاں اور طالبان دنیا دی روحاں نے کنڈیاں اتنے اتنے بلا کیا سر، سچے عاشقاں نے زبان دے نال دل دی گہرائیاں چ بلا کیا، اقراروں باللسان بھی کیتا و تصدیقوں بالقلب بھی کیتا، اور اللہ سن دی آواز سن کے وہ مست ہو گئے اور انہوں دے اندر دید مولد تقاضا پیدا ہو گیا، اس لیے کہ اللہ سن دی آواز دی مستی لذت انہوں نے کیف ہو آیا، تو انہوں نے دل چ خیال کیتا جس سونے رب دی آواز دے وچ ایک کیف ہے، لذت ہے، سرور ہے، وہ سونے رب دے دیدار دی لذت دا کی عالم ہوئے گا، اس واسطے انہوں نے اندر دید مولا دی امنگ پیدا ہوگی۔ پھر روحاں دی آزمائش واسطے سونے رب نے دنیا جہان دیا رنگ برنگیاں نعمتاں دکھائیاں، جڑے طالبان نے دنیا دی روحاں سی گندیاں وہ سب دنیا دی نعمتاں پیچھے اپنے اپنے پسندیاں نعمتاں پیچھے دوڑ گئے سگے، تے سچے عاشقاں نے ادھر تے آنی نہیں کیتا، اس لیے کہ کلمہ ذات مولے ڈب کے محو مست ہوئے سگے، جہدے بارے کلندری لاہوری ڈاکٹر علامہ اقبال فرماندے درویش خدا مست شرکی ہے نہ غربی، گر میرا دلی نہ صفحہ نہ سمرقند، تو عاشق روحاں فناف توحید غرق توحید ہو گیا، انہوں نے قلباً ذات مولا ڈب کے قلبی نماز عشق نیت لے، تو سونے رب نے انہاں دی طلب دے ہوتے پھر 70,000 واری حضرت علی فرمائی اپنا دیدار کرایا، نور عشق الہی برسایا، اس واسطے سے اے او سچے عاشق ہے جنہوں سونے رب نے بلایا، جنہیں بھی سچے نبی ولی ہے، تو انہوں نے یہ گل کہی کہ تسی میری لا شریک ذات دے اندر درود پاک پڑھ کے شریک ہو جائے تاکہ دونوں دنیا قبر اور آخرت دیاں تمام نعمتاں برکتاں فائدے کمالات نفع فلاواں عروج شفاواں اور کامیابیاں حاصل ہو جائیں، فتوحاتاں حاصل ہو جائیں، کیونکہ تمام کامیابیاں دا واحد ذریعہ دامن مصطفی صلی اللہ علیہ وسلم نے وابستگی ہے، آپ دی اتباع ہے، محبت ہے اور کثرت درود و سلام ہے، اس واسطے سونے رب نے سچے عاشقاں نو بلایا اور درود پاک دا تحفہ عظیم دتا اور مزید انعام نال وسلم تسلیما دا بھی دتا کہ آپ صلی اللہ علیہ وسلم پاک ذات ہی سارا اسلام ہے، آپ دی محبت دین ایمان قرآن اسلام دی روح ہے۔ سلطان اللہ شکین حضرت مولانا جلال الدین رومی رحمۃ اللہ علیہ فرما دے مغز قرآن روح ہے ایما جان دین ہست حب رحمت للعالمین۔ اللہ والے فرما دے کہ جدو انسان درود پاک پڑھدا وہ دے منہ چوں نور نکلدا، اللہ سونا اس نور نہ فرشتہ پیدا فرماندا اور فرشتہ بھی وہی درود پاک پڑھدا، اور اس فرشتے دے منہ چوں بھی درود پاک پڑھن دے نال نور نکلدا، اور اس نور نال اللہ سونا پھر فرشتہ پیدا فرماندا اور فرشتہ بھی وہی درود پاک پڑھدا، اداں ہی سلسلہ جاری رہندا جب تک سونا رب چاہندا۔
اللہ والے فرمان دے جدوں انسان درود پاک پڑھدا نور تے چڑھدا بدل بنتے، اس نور نہ بدل بنتے، اور بدل جڑے خشکیاں پہاڑاں سمندراں دریاواں دے اتنے برستے ہیں، جہد نال رنگ برنگیاں نعمتاں پیدا ہوندیاں مخلوقات واسطے۔ شہد دی مکھی بھی درود پاک پڑھدی رہندی ہے، تے شہد دی مکھی جڑے کڑوے کسیلے رس جڑے آ پھلاں پھلاں جڑی بوٹیاں تے چوسدی ہے، تے اپنے چھتے تے درود پاک پڑھدی رہندی، درود پاک پڑھدی جاندی ہے، اور درود پاک پڑھدی واپس آندی ہے، تے درود پاک دی برکت نال کڑوے کسیلے رس جڑے میٹھا شہد بن جاندا، جنوں اللہ رسول نے شفا فرمایا۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے محبت اور آپ دی آل و صحاب دی محبت، آپ دی امت دے سچے علماء مشائخ اولیاء اللہ غوث کتب ابدال تمام مومنین اور انسانیت دی محبت تو بغیر ایمان مکمل نہیں ہوندا، تے جیڑا شخص آپ صلی اللہ علیہ وسلم دی محبت تو بغیر اللہ سبحانہ دی محبت دا دعویٰ کرے وہ گستاخ ہے، بے ادب ہے، کور چشم ہے، عقل دا انا ہے، لعنتی ہے، مردود بارگاہ لچوٹا ہے، اور مردود بارگاہ الہی ہے۔ اللہ دے ہاں دی ٹکے دی قدر نے۔ تے سچے عاشقاں نے اس واسطے رب نے بلا کے درود پاک دا تحفہ عظیم دتا کہ یا ایھا الذین آمنوا، اے ایمان والےو۔ ایمان والے کیڑے نے؟ سونے رب نے دسیا قرآن پاک چ، سورہ بقرہ دی 165ویں آیت پاک چ، والذین آمنوا اشد حبا للہ، مسلمان ایمان والے او نے جڑے رب سونے نا جنونی عشق کردے، ٹوٹ کے بڑی والہانگی ورفتگی نا۔ اشد مبالغے دا سیگا، یا ایسی شدت نہ اللہ سونے نا جنونی عشق کردے جدی کوئی حد نہیں۔ یہ نا عاشقاں دا کمال ذاتی نہیں ہے، بلکہ کمال اللہ سونے دے اس نور عشق الہی دا جڑا روز اللہ سونے رب نے انہاں تے برسایا، اور وہ تجلیات دا جڑے نوارو تجلیات روز اللہ سے انہاں تے 70,000 واری برسائے سے۔ جنوں بھی جو کچھ کمال ملیا نبی ولی نو اللہ دی عطا آیا، اللہ سونے دے سارے کمالات جڑے آ وہ ذاتی نے۔ اس واسطے سونے رب نے سچے عاشقاں نوں بلا کے درود پاک دا اور سلام دا تحفہ عظیم دتا۔ درود پاک وہ عظیم و شان ورد ہے، وظیفہ ہے، دعا ہے، عبادت ہے، ذکر ہے، تحفہ عظیم ہے، آب حیات ہے، خزانہ ہے، اکثر اعظم ہے، نسخہ کیمی اور اسم اعظم ہے، جو خوش نصیبہ نوں میسر ہوندا ہے۔ نہیں تیر تک نگاہ دوڑا کے دیکھ لو کہناں نوں نعمت ملی ہے تے کہڑے اس نعمت تو محروم نے، بد قسمت لوگ۔ آپ سلسلے شان مقام عظمت نو اللہ جاندہ ہی آپ جاندے ہیں۔ آپ سلسلے خود فرمان دے کہ سب تو پہلے سونے رب نے اپنے نور تو میرے نور نو ظاہر فرمایا، اور میرے نور تو ساری کائنات نو، کائنات دی ہر چیز نو، ظاہر نو، باطن نو، آسماناں نو، زمیناں نو، فرشتیاں نو، روحاں نو، اور دی ہر چیز نو میرے نور تو تخلیق فرمایا۔ اس واسطے آپ صلی اللہ علیہ وآلہ وسلم ظاہر و باطن دی ہر لہر، ویوز، شعاع، سگنل دے اندر حاضر و ناظر نے۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم مرکز کائنات نے، روح کائنات ہے، شمس الدایا، بدر الدجایا، نور الہدایا، صدر الولایا، کاف الورایا، خیر الورایا، شفع روز جزایا، وجہ تخلیق کائنات ہے۔ قرآن مجسم نے، محسن انسانیت نے، نور مجسم نے، رؤوف ہے، رحیم ہے، رحمت للعالمین۔
اے نور خدا آ کر آنکھوں میں سما جانا، یا در پہ بلا لینا یا خواب میں آ جانا، اے پردہ نشین دل کے پردوں میں رہا کرنا، جب وقت نزاع آئے دیدار عطا کرنا۔ میں قبر اندھیری میں گھبراؤں گا جب تنہا، داد کو میری آ جانا ذرا شاہا، روشن میری تربت گویا نور خدا کرنا، جب وقت نزاع آئے دیدار عطا کرنا۔ مجرم ہوں جہاں بر کا محشر میں بھرم رکھنا، رسوائے زمانہ ہوں دوزخ سے بچا لینا۔ منظور دعا میری اے حبیب خدا کرنا، جب وقت نزاع آئے دیدار عطا کرنا۔ چہرے سے ضیاء پائی سب چاند ستاروں نے، اس در سے شفا پائی دکھ درد کے ماروں نے۔ آتا انہیں صابر ہر دکھ کی دوا کرنا، جب وقت نزاع آئے دیدار عطا کرنا۔ اللہ اکبر کبیرہ۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے اتے درود و سلام تو بغیر نماز نہیں ہوندی، تے رب سونے اس واسطے نماز دے آخر تے درود و سلام رکھیا تاکہ نماز دے اندر جو کچھ بھی انسان دے اندر کمیاں ہو گئیاں نے، بد خیالی نہ، بے دھیانی نہ، بے حضوری نہ، جڑے نماز چ نقص پیدا ہوئے نے، تاکہ درود پاک نہ نقص دور ہو جان، اور نماز جڑی ہے وہ اللہ دی بارگاہ چ پہنچ کے شرف قبولیت حاصل کر لے۔ تو جس درود و سلام دے اندر نماز نہیں ہو، اللہ دے ہاں قابل قبول نہیں۔ جس درود و سلام دے اندر آپ صلی اللہ علیہ وسلم دی آل پاک دا ذکر نہ ہوئے، اللہ دے ہاں قابل قبول نہیں۔ درود پاک پڑھنے واسطے کسی خاص وقت حالت دی قید نہیں، جدوں چاہو جتھے چاہو پاک دل نہ پڑھو، قبول ہی قبول ہے، دی قبولیت کوئی شک نہیں۔ باقی عبادات دے بارے شائبہ پا جا سکدا۔ درود پاک دنیا دا او واحد ورد وظیفہ ہے جہاں جدوں بھی پڑھو قبول ہی قبول ہے۔ اس لیے کہ اس عمل دے اندر اللہ سونا دے فرشتے تمام نبی ولی غوث کتب ابدال سچے مومن مسلمان شریک نے اس عمل چ۔ تے جیڑا بھی آپ صلی اللہ علیہ وسلم دا نام پاک لوے یا سنے ہوتے قید درود پاک پڑھنا واجب ہے۔ زندگی چ قید درود پاک پڑھنا ہر مسلمان تے فرض ہے، زیادہ زیادہ پڑھتے رہنا مستحب ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دا نام اینی شانہ برکتاں والا ہے، فضیلتاں والا۔ یقین منو اگر اسی اپنے منہ دنیا جہان دے قیمتی تو قیمتی عطراں گلاباں نال ہرکاں گلاباں نال عطراں نال مشکاں عنبراں نال بھی پاک کریے، پھر بھی ساڈا منہ آپ صلی اللہ علیہ وسلم دا نام پاک لین دے قابل نہیں ہوندا۔ آپ صلی اللہ علیہ وسلم دی شان مقام عظمت وہ ہے۔ اور یقین منو اگر ساری دنیا دے سمندر سیاہیاں بن جان، درخت کلمہ بن جان، سیارے ستارے نظام شمسی کہکشاواں بلیک ہول کاغذ بن جانا، اور تمام انسان جنات فرشتے روحاں لکھن بہ جانا آپ صلی اللہ علیہ وسلم دی تعریف و ثنا اور درود پاک دیاں فضیلتاں، یہ سارے مک جان گے، لیکن آپ صلی اللہ علیہ وسلم دی شان پاک نہیں مکے گی۔ خوش قسمت لوگ جنہوں رج رج کے درود سلام پڑھن دی توفیق اللہ سونا عطا فرماؤندا ہے۔ نزہت الناظرین قول بدیع کے اندر واقعہ لکھیا کہ حضرت شیخ موسیٰ زریر رحمۃ اللہ علیہ فرمان دے کہ ایک باری میں میری جہاز دے اتنے دریا سفر کر رہا سگا تے اچانک طوفان آ گیا، انھیری چل پئی اور اتنا زبردست طوفان سگا کہ جہاز دا بچنا اور ساڈا بچنا مشکل نظر آ رہا سی۔
تے سارے جہاز دیاں سواریاں جنیاں بھی بڑیاں پریشان ہو گیا، زندگی تو نا امید ہو گئے، تے اچانک میرے اتنے گنودگی طاری ہون لگ پے، نیند دا غلبہ ہون لگ پیا، ذاری حواس معطل ہون لگ گئے، حتیٰ کہ استغراق دی کیفیت اتنی ترقی کر گئی کہ میں تے نیند غالب آ گئی۔ تے خواب دے اندر میری قسمت جاگ اٹھی، حبیب خدا صلی اللہ علیہ وسلم تشریف لے آئے۔ آپ نے فرمایا اے میرے امتی موسیٰ پریشان نہ ہو، تے جہاز دیا جنیاں سواریاں انہوں نے بھی کہہ دیو کہ تسی 1000 واری میرے ہوتے درود نجاتی پڑھو، تے اللہ سونا تو انہوں اس مصیبت تو چھٹکارا عطا کر دے گا۔ جی بھی میں فرمان سنے تو میری آنکھوں لگے، تے میں فوراً سارے جہاز انہوں وقت گھبراؤ نہ، اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم بشارت دیتی ہے کہ ایک واری 1000 واری درود نجاتی پڑھو، اللہ سونا تو انہوں یہ صافتوں بچا لے گا۔ تو سارے رل کے درود پاک پڑھو، اسی سارے پڑھنا شروع کرتا، ہلے 300 واری پڑھے اسی کہ طوفان جڑا تھم گیا، اور سے درود پاک پڑھنے دی برکت نال اسی منزل تے پہنچ گئے۔ یہ گل دسنے تو بعد حضرت علامہ شمس الدین سخاوی فرماندے نے کہ حضرت حسن بن علی اسوانی فرماندے کہ جڑا شخص کسے مہم یا پریشانی مصیبت دے اندر ہوئے اور اس درود نجاتی نو 1000 واری شوق و محبت نہ قلباً آپ صلی اللہ علیہ وسلم طرف متوجہ ہو کے پڑھے تے اللہ سنو دی مصیبت ٹال دے گا اور وہی مراد انہیں مل جائے گی اور ہر طرح دی انہوں کامیابی حاصل ہو جائے گی۔ درود پاک دیا فضیلتاں حدیث مبارکہ دے اندر سچے متقی زندہ دل علماء و مشایخ دی تعلیمات دے اندر بے شمار آئیاں، جنہوں نے مختصر خلاصہ ہے اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم ارشاد فرمان دے جڑا میرے تے حضرت کے درود و سلام پڑھ دے اللہ سنا مرن تو پہلے جنت دے اندر انہوں رب مقام و محل خواب دے رہا، پوری جنت کو وسیع کر دیتا جاندہ، آخر چونوں جنت آہر جہارات دا جڑا نوری تاج پہنایا جائے گا۔ اللہ سونا دنیا قبر آخر دیاں تمام ضروریات دی ذمہ داری چک لندے نے، اللہ سونا تے نوارے رحمت پر سوندے نے، فرشتے دی حفاظت واسطے مقرر کر دندے نے، 3 دن تک فرشتے دا گناہ نہیں لکھ دے، خودی کے بڑے بڑے جابراں دیاں قدریں چک جاندیاں نے اور ہمیشہ دشمنوں تے غالب رہندا، کوئی دشمنوں تے غالب نہیں آ سکدا۔ وہی جان مال اولاد وہی نسلاں اندر وہدے ملن والیاں دے اندر وہدے اس پڑوس دے اندر یہ درود پاک دیاں برکتاں دا فیض جاری و ساری ہو جاندا۔ جتھے رہندا ہے اس علاقے دیا فضاواں نو سکین کر دیتا جاندہ، چیزاں نو سکین کر دیتا جاندہ، اتھوں نیگیٹو منفی ظلماتی جادوئی بد نظری دیا انرجیاں نو جلاتا جاندہ اتھوں۔ اور درود پاک پڑھنے والا اپنی نوری توجہ آتنا اپنے علاقے میں فضاواں چیزاں نو سکین کردا رہندا، خلق خدا نہ تعالیٰ کردا رہندا، اس پڑوچ بھی دیا برکتاں جاری ہو جاندیاں نے، جتھے رہندا اتھوں وفات و بلیات نو خبیث سروا جنات مریا دے حمزات اور جادوئی مخلوقات نو جلاتا جاندہ یا پجاتا جاندہ۔ درود پاک پڑھنا گناہاں دا کفارہ اپنے پڑھنے والے واسطے اللہ دی بارگاہ بخشش دیاں دعاواں کردا۔ درود پاک پڑھنا جنت دا رستہ ہر خیر فلاح دی چابی ہے۔ درود پاک پڑھنا غلام آزاد کرن کو بھی افضل تمام نفلی عبادات و افضل ترین وظیفہ اور اللہ رسول دا پسندیدہ ترین وظیفہ اسم اعظم ہے۔ درود پاک پڑھنے والے نو درود پاک دا نور جڑا اس کو ہر شر نو دور کر دیندا، وہ دے اندروں ہر نیگیٹو ظلماتی منفی انرجی نو جلا دیندا، وہ دے اندروں کفر دیاں شرک دیاں بدعتاں دیاں
خلقی خوف دیاں، بے یقینی دیاں، مایوسی دیاں، نا امیدی دیاں، احساس کمتری دیاں، نا شکر گزاری دیاں منفی انرجیاں درود پاک دا نور جلا ہوندا ہے۔ اور درود پاک دا نور او دے اندر توحیدی، محمدی، حق الیقینی دیاں، شکر گزاری دیاں، پر امیدی دیاں، قوت مدافعت دیاں، قوت ارادی دیاں، خود اعتمادی دیاں، ارتکاز وغیرہ دیاں اور لا خوفی دیاں مثبت انرجیاں نوں تقویت دیندا، انہوں طاقتور بناوندا اور وداوندا۔ درود پاک دا نور انسان دے اندر نوں پاک کا صاف کردا، انسان دے دل نوں، انسان دے حواساں نوں، سوچاں نوں، کانشیس سب کانشیس اینڈ کانشیس مائنڈ نوں نورانی کر دیندا۔ تے رسول کے درود سلام پڑھن والیاں نوں اللہ سونا اپنے دوستاں دی، اولیاء اللہ دی، اپنے عاشقاں دی جماعت چ داخل کر لیندا اور انہیں عشق نگر سے داخل کر دیندا، جتے جان دا کوئی دروازہ، واپسی دا کوئی دروازہ نہیں۔ اگلا عشق سفر جڑا سوئے مقتل ہے۔ اللہ اکبر کبیرہ۔ درود پاک پڑھنا ہر خیر دی چابی ہے اور یہ کاروبار ہے جہاں نفع ہی نفع، گھاٹے دا سوال ہی پیدا نہیں ہوندا۔ تے جیڑا بھی درود پاک پڑھ کے کسی مرے نوں بخش دے، میرا اللہ بھی بخشش فرما دیندا۔ تے درود پاک سچے یقین ہے جس مریض نوں مسلسل پڑھ کے دم کردے رہیے، یا کسی پاک حلال چیز تے یا پانی تے دم کر کے کھڑوندے پڑھوندے رہیے مسلسل، میرا اللہ نوں ہر بیماری تو شفا عطا فرما دیندا۔ کیونکہ درود پاک دا نور انسان دے اندر موجود جڑا پانی ہے، جڑے او دے اندر ظلماتی لہراں نال ٹوٹے پھٹے بیمار زخمی کرسٹل پیدا ہوئے نے، جنہاں چ نیگیٹو انرجیاں نکل کے مزید بیماریاں پیدا کر رہی ہیں، انہاں کرسٹلاں نوں صحت مند کر دیندا اور وہ نیگیٹو انرجیاں نکلنیاں بند ہو جاندیاں، بلکہ شفائی نوری انرجیاں نکلنیاں شروع ہو جاندیاں، جس طرح آہستہ آہستہ مریض صحت مند ہو جاتا۔ تراجی کا درود سلام پڑھنا سچا سنی سچے عاشق ہونے کی علامت ہے۔ ایسے شخص کا جو آخری وقت آتا ہے اتنے نزا دا عالم تاری ہوندا، جان کنی دی کیفیت تاری ہوندی ہے، یعنی وہ روح کف سینسری چ پرواز لگتی کرنا، وہ روح جسم چ ادھر نکلتی جی مکھن چ وال نکلتا، ذرا بھی تکلیف نہیں ہوتی، بلکہ لذت کیف سرور آتا۔ تو جدوں فوت ہوتا ہے، فوت ہونے تو بعد جڑے رولا جنازہ پڑھتے اللہ سونا انہوں نے بھی بخش دینا۔ جب قبر سے دفن کیتا جاتا، قبر دی مٹی اور جسم کفن کو ذرا نقصان نہیں پہنچاتی، بقول شاعر کہ زمین میلی نہیں ہوتی، زمن میلا نہیں ہوتا، محمد کے غلاموں کا کفن میلا نہیں ہوتا، صلی اللہ علیہ وآلہ وسلم۔ تو جب فرشتے آ کے منکر نکیر ادھر سوالات کرتے ہیں، من ربوں کا، ما دینوں کا، من نبیوں کا، اللہ کے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم قبر تشریف لے آ کے انہوں سوالوں کا جواب دس دے، وہ دی مدد فرماؤں دے۔ حضرت بھی محمد بخش کھڑی شریف آئے رحمت اللہ علیہ فرمان دے کہ لوگاں مینوں آن ڈرایا، رات قبر دی کالی میں سنیا اتھے انہیں آنا جی دے موڈے کملی کالے، اللہ اکبر کبیرہ۔ اللہ سونا دی قبر وسیع کر دیں دے، وہ قبر چ جنت دی باری کھول دیتی جاندی ہے، فرشتے وہ قبر نو دلہن دی سیائی دی طرح سجا دے رہے، جنت دیا قندیلاں لیا کے قبر چ فٹ کر دے رہے۔ وہ واسطے جنت دی چھیج بچا دے، حوراں دی خدمت واسطے مقرر کر دے، جنت دے پھل فروٹ کھانے رنگ برنگے دی خدمت پیش کیتے جاندے رہندے ہیں۔ تو جیڑے بھی سلام رج رج کے پڑھ دے، آماں نو خواب دے اندر
حبیب خدا صلی اللہ علیہ وسلم اکثر اپنی زیارت کراندے رہندے، خاصاً مراقبے اندر اکثر زیارت کراندے رہندے، خاصاً کھلی اکھاں نال زیارت کراندے رہندے۔ بیان کبریٰ دے اندر لکھیا کہ حضرت عارف باللہ حضرت علامہ جلال الدین سیوطی رحمۃ اللہ علیہ نے 75 واری کھلیاں اکھاں نال آپ صلی اللہ علیہ وسلم دا دیدار کیتا، اور جنہاں نوں محدثین نے جڑیاں حدیثاں نوں ضعیف کیا، آپ علامہ صاحب آپ صلی اللہ علیہ وسلم کو حدیثاں دے بارے پوچھ لیندے ہوندے سی۔ افضل الصلوات دے اندر لکھیا کہ حضرت علامہ شیرانی رحمۃ اللہ علیہ، امام شیرانی رحمۃ اللہ علیہ فرماندے کہ اللہ طرف جان والے رستے جو سب تو نزدیک ترین رستہ جڑا وہ آپ صلی اللہ علیہ وسلم درود پاک پڑھنا، اور یقین منو حقیقت بھی یہی ہے، کیونکہ اللہ اور بندے درمیان واحد واسطہ ذریعہ وسیلہ صرف آپ صلی اللہ علیہ وسلم دی پاک ذات، آپ دے ذریعے انسان اللہ دی بارگاہ تک جا سکتا، اور کوئی رستہ نہیں، نہ کسی اور رستے نہ جا سکتا، باقی تمام رستے شیطانی رستے ہیں۔ قریب 3 رستہ درود پاک کا انسانی دل ہے۔ ویسا کائنات دی ضربات دی ہر لہر ایک دروازہ، لیکن وہ بہت لمبا سفر ہے، شارٹ کٹ رستہ جڑا درود پاک کا انسانی دل ہے۔ جیڑا بھی درود اسلام دی نعتاں دیاں میلاد دی محفل سجاوندا اللہ سونا، اس محفل دے اتر راہ رحمت دے خصوصی انوار برساندے نے، نظر رحمت فرماندے نے، تے اہل محفل جو درود پاک پڑھدے ہیں، درود پاک دی خوشبو پھیلدی چار چفیرے، کیونکہ درود پاک دی خوشبو ساری دنیا دیاں قیمتی تو قیمتی خوشبوؤں تو بھی قیمتی خوشبو ہے، اور ارد گرد پھیلدی اتنے چڑھدی ہے، ارد گرد نیک روحاں اس خوشبو نوں سنگدیاں نے، محسوس کردیاں نے، لذت لیندیاں نے، کیف لیندیاں، سرور لیندیاں، اخذ فیض کردی ہیں۔ جدوں درود پاک دا نور اتنے چڑھدا، آسماناں دے فرشتے، جنت دے فرشتے، جنت دے روحاں نوں محسوس کردی ہیں اور خوش ہوندے نے، اور ایک دن دسدے نے دیکھو کنے خوش قسمت لوگ ہیں، تے سونے رب نے انہاں نوں درود پاک پڑھن دی توفیق بخشی۔ تے جنہاں فرشتیاں دی ڈیوٹی ہے نا محفل تلاش، جویں وہ درود پاک دی نور دی خوشبو نوں محسوس کردے فوراً آ کے محفل نوں گھیر لیندے، دوجے فرشتیاں نے بھی دعوت دیندے ہیں، اور اہل محفل نال رل کے درود پاک پڑھدے، محفل دی ساری کاروائی نے جنت دے چاندی دے کاغذاں اُتے جنت دے سونے دے نوری کلماں نال لکھدے نے۔ تے محفل دے اختتام دے اتے فرشتے بخشے ہوئے گھراں نوں جاندے نے۔ تے اللہ سونا دی بارگاہ چ فرشتے جا گئے، اللہ رسول دی بارگاہ رپورٹ پیش کردے، اللہ رسول خوش ہوندے، محفل شریف ہونے والے طرف خصوصی توجہ فرماؤندے، تے رج رج کے درود و سلام پڑھن والے نوں حشر دے دن عرش دے سائے تلے عزت احترام نال بٹھایا جائے گا، فرشتے اعزاز کرنگے اُدا، جس نفسی نفسی دا عالم ہوئے گا، انہوں عرش دے سائے تلے رکھیا جائے گا، جس ہور کوئی سایہ نہیں ہوئے گا، انہوں پل صراط تو پل کے چپڑوں تو پہلا گزارتا جائے گا، حوض کوثر تے جا کے آپ صلی اللہ علیہ وسلم دے دستے پاک دے ذریعے انہوں جام کوثر پلوایا جائے گا، پھر انہوں پیاس نہیں لگے گی، خوش باز تر و تازہ پرسکون پرامن ہنسدا مسکراندہ ہوئے گا۔ تو جدوں کہ جو لوگ دنیا سے درود و سلام دی نعمت تو محروم رہنے، حشر دے دن بلکدے ہونگے، تڑپدے ہونگے، ہاڑے پوندے ہونگے، پانی دے ترلے لیندے ہونگے، کوئی انہاں دا پرسان حال نہیں ہوئے گا۔ رج رج کے درود و سلام پڑھنے والے نبی خدا صلی اللہ علیہ وسلم کی کچہری لے جایا جائے گا، آپ دی زیارت کرائی جائے گی، آپ دے قرب خاص چوں جگہ دتی جائے گی، آپ صلی اللہ علیہ وسلم موڑے نہ موڑا چھوئے گا، آپ دی دست بوسی قدم بوسی دے انہوں ساتھ ملے گی، آپ صلی اللہ علیہ وسلم دی شفاعت فرماؤں گے۔ حضرت سلطان بابا رحمۃ اللہ علیہ فرما دے نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا ہو۔
کیونکہ حشر نو مقام لائے حمد آپ ہی کون آپ ہی مقام محمود تے فائز نے اور تمام نبیاں ولیاں مسلمانہ مومنوں دی شفاعت آپ صلی اللہ علیہ وسلم ہی کرونی ہے کر کے آپ جنت بھی آپ صلی اللہ علیہ وسلم ہی تقسیم فرمونی ہے اللہ کے کرے بھی صلی اللہ علیہ وسلم ارشاد فرما دے ایک کلمے تے تو پاک پڑھدا اللہ سونا او دے نامہ معاذ 10 گناہ مٹا ہوندا او دے نامہ معاذ 10 نیکیاں لکھدا او دے 10 درجے بلند کردا او دے اوتے 10 نوارے رحمت برساوندا جویں انسان سچی توبہ نصوح کر کے رج کے درود سلام پڑھدا رہندا او دے گناہ مٹدے رہندے حتیٰ کہ او دے سارے گناہ اللہ سونا مٹا دیندا اور معاف فرما دیندا چاہے سمندر دی جگ جنے ہوں ریت دے ذرے جنے ہوں آسمانوں دی بلندیاں تک چاہے پہنچے ہوں اللہ سونا سارے گناہ معاف فرما کے انہاں گناہوں نے نیکیاں بنا کے انہوں انعام دیندا سچی توبہ نصوح والے نوں تے فرشتے دی نیکیاں لکھ کے دفتر پڑھتے رہندے او دے قرب و ولایت دے درجے بلند ہوندے رہندے حتیٰ کہ روح جڑی ہے نور و ظلمت 70,000 پردیاں تو گزر کے اللہ دی بارگاہ تک رسائی حاصل کر دی تے مولا دی نعمت حاصل کر دی تو جنہیں رج کے درود سلام پڑھدا ہوتے اللہ سونا انوار الرحمت برساوندے نے تے پڑھن والے دے اندر دے نوری لطائف قلب روح سر خفی اخفا وغیرہ جڑے غیر مری لطیف نوری جس سے وجود انسان دے اندر ہے جڑے عالم امر چوں انبیاء علیہ السلام دے زیر قدم ہے جنہیں نوری ڈوریاں نبیاں دے نوراں نال جڑیاں نے نبیاں دے نوراں دی ڈوریاں نور حقیقت محمد صلی اللہ علیہ وسلم نال جڑیاں ہوئیاں نبی پاک دے نور اللہ سونے دے نور نہ جڑیا ہوا ہے کیونکہ آپ اللہ دے نور نے جتھے ہر ویلے فائدہ ہوندا رہندا تے جویں درود برس اے تے درود کو زیادہ درود پاک پڑھدا انسان او دے انوارات تے گردے نے اے نوری لطائف اور انوارات دی فریکوینسی ایک ہوندی ہے اور اس واسطے انوارات نوں اپنے اندر جذب کرتے رہندے حتیٰ کہ لطائف باطن چ پرواز لگ پیندے کرن روح جویں رج کے درود سلام پڑھ کے کر دی انوارات جذب کر دی اور باطن دے اندر سیر و پرواز شروع کر دندی حتیٰ کہ اللہ سونا انہوں باطن دے اندر اختیاری سیر و پرواز دی نعمت عطا فرماؤندے باطنی تصرفات دا کمال بھی عطا فرماؤندے نے جتھے چاہے سیر کرے آسماناں تے بلندیاں تے پھرے جنت دے اندر سیر کرے چاہے 5 نمازاں روز عرش اعظم تے پڑھے کعبۃ اللہ جی پڑھے آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھے چاہے پڑھے آپ صلی اللہ علیہ وسلم دے پیچھے چاہے پڑھے 5 نمازاں روز مدینہ پاک دے اندر تیرو باطن دے اندر نیک جنات ارواح ملائکہ نال ملاقاتاں کر دی ہے باطن دے اندر نبیاں ولیاں کو فیض کر دی ہے اپنے منن والوں نوں فیض پہنچاؤندی ہے انہاں دی مدد کر دی ہے روح لوح محفوظ دا مطالعہ کر دی عالم برزخ عالم مثال عالم ناسوت عالم ملکوت عالم جبروت عالم لاہوتیاں سرا کر دی اور لاہوتی سے عبد مزے لندی ہے جیدے بارے کلندر لاہور ڈاکٹر علامہ اقبال فرمایا طائر لاہوتی سے رزق سے موت اچھی جس رزق سے آتی ہے پرواز میں کوتاہی روح باطن دے اندر اولیاء کرام رضوان اللہ تعالی علیہم اجمعین اور انبیاء علیہ السلام دی باطنی محفلہ شریک ہوندی ہے حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی باطنی کچہری اندر حاضری دا شرف حاصل کر دیا پھر آپ صلی اللہ علیہ وسلم دی مدد نہ حضوری خدا جل شانہ جو حاضر ہو گئے دیدے مولا دی نعمت حاصل کر دیا رسالہ غوث اعظم نے لکھیا حضور غوث پاک حضرت شیخ عبد القادر جیلانی بغدادی رحمۃ اللہ علیہ فرماندے ہیں کہ سونے رب نے میری روح میں اپنی بارگاہ چ حاضر شرف بخشیا
کہ سونے رب نے میرے فرمایا غوث اعظم وہی نماز نہیں ہوندی جی میرے کو معراج نہ ہوندی ہوگی۔ اسی طرح ہی سونے رب نے ایک دفعہ پھر میری روح نو اپنی بارگاہ چ حاضری دی، نعمت عظمیٰ دولت کبریٰ عطا فرمائی، تو سونے رب نے مجھے فرمایا غوث اعظم جڑا نماز تو محروم ہوں میری معراج تو محروم ہوں۔ حدیث پاک دے اندر بھی الصلاۃ معراج المومنین ہے۔ اسی رسالے لکھیا غوث پاک فرماندے سونے رب نے میری روح نو اپنی بارگاہ چ حاضری شرف بخشیا، تو سونے رب نے مجھے فرمایا غوث اعظم میں ہر چیز میں اپنی ذات تو ظاہر کیتا، تو جدوں انسان دا عرفان کمال نو پہنچدا وہ جڑا علمی عزت لالی عرفان ہے وہ دید مولانا مشاہداتی عرفان ہو جاندہ ہے اور دوستانے مولا دی سب سے شامل ہو جاندہ ہے۔ یہ نعمتاں موت قبل انتا موتونا من عرف نفسو فقد عرف ربونا، عمل قرآن و سنتنا، دوام قلبی ذکر و حضورنا، نفس و مطمئنہ بناؤنا، کثرت درود و سلام نہ سچے اللہ والے دی روحانی تعلیم و تربیت نہ اللہ دے پیارے حبیب صلی اللہ علیہ وسلم دی روحانی مدد نہ اللہ سونے دے فضل و توفیق نہ مل دیاں نے یہ نعمتاں اور باطنی کمالات۔ تو سانو چاہیے آج دی ساری گفتگو دا مختصر خلاصہ ہے کہ گزرے وقت آنا نہیں آن والا دوبارہ کوئی نہیں، مرن تو بعد دوبارہ آنا کوئی نہیں، یہ سارا دنیا نظام لپیڑے گا تو اپنا دینا اللہ سونے سب اپنے اصل کی طرف واپس چل جانے نے جنت پھر گلا ہی کرا کہ دنیا ادا دی ہندی سے ہوتی آ کچھ ہوں سی لیکن اس ویلے ہونا نہیں تو دوبارہ آنا کوئی نہیں، تو اس واسطے سانو چاہیے موجودہ ساہ اور لمحے کی قدر کریے۔ سچا صوفی سچا درویش لمحہ حاضر کا بندہ ہوندا، لمحہ حاضر نو اللہ رسول دی محبت اطاعت محویت امر قرآن و سنت خدمت خلق بھی گزاردا، تو سانو چاہیے سچے دل نہ توبہ نصوح کریے، اندر باہر میں اتباع رسول نہ راستہ کریے۔ سنے رب نے قرآن پاک جی فرمایا سورہ ال عمران دی 31ویں آیت پاک قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ، حبیب صلی اللہ علیہ وسلم سنیا تسی اپنی سونی پیاری زبان چ لوگوں نے کہہ دے کہ تسی اللہ نال محبت کر لو، یعنی تانوں نعمت ایمان مل گئی ہے، تانوں روح ایمان عشق مولا حاصل ہو گیا، تو پھر تسی ایمان حقیقی دی روح دید مولا دا کمال حاصل کرنے واسطے میری اتباع کرو، میری پیروی کرو، میری مطابقت کرو، میرے نقش قدم سے چلو، میری ہر سنت تے عمل کرو، میرے بہترین اسوہ حسنہ تے عمل کرو کہ کر کے دین چ پورے داخل ہو جاؤ، پھر اللہ سنہ تعالیٰ انعام دے گا یحببکم اللہ، اللہ سنہ پھر تھوڑے نہ محبت کرے گا، بقول شاعر گردونوں طرف ہو تو مزہ دیتا ہے۔ اس واسطے سانو چاہیے اندر باہر میں اتباع رسول نہ راستہ کریے، اور قلباً آپ صلی اللہ علیہ وسلم طرف متوجہ ہو گئے، رج کے درود و سلام پڑھی، دل دی گہرائیاں تو پڑھی، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک و صحابک یا سیدی یا حبیب اللہ۔ اللہ سنوں دی بارگاہ دل دی گہرائیاں دعا کہ اللہ سنوں ہستا بڑے حقیر پر تقصیر ماڑے کمزور کمل معجز مسکین بے سہارا انسانا، سائے تیری سونی پاک ذات جل شان ہو دے، تیرے حبیب صلی اللہ علیہ وسلم دے پیرو پیشوا دے سہارے تو ساڑا کوئی سہارا نہیں، ساڈوں اپنے حبیب دا صدقہ دنیا قبر اور آخرت سہارا عطا فرمائی، ساڑی مدد فرمائی، اپنے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم اور اپنی سونی پاک ذات جل شان دا صدقہ سانو زیادہ تو زیادہ درود و سلام بننے والا بندہ بنائے، ساڑی روح حبیب خدا صلی اللہ علیہ وسلم دی باطنی کچہری اندر اپنی حضوری اندر دائمی حاضری نصیب فرمائی، اور اپنی دائمی اتدار دی نعمت عظمیٰ دولت کبریٰ عطا فرمائی۔ نفس شیطان دنیا انہاں دے پجاریاں مردہ دل دجالیاں افلاطونیاں اسلام دشمن قوتاں روزے اللہ سے دے باغیاں گمراہ 72 جہنمی فرقیاں ٹولیاں 2 نمبر غیر شرع افلاطونی بابیاں نام نہاد مردہ دل اسلامی روحانی اسکالراں افلاطونی دجالی مردہ دے روحانی عاملہ دے شرطوں بجائنہ دے غلیظ منصوبے ناکام فرمائے، اللہ نبی وارث اللہ بس
باقی سب حدث وما علینا الا البلاغ۔